بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. وَمَن يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ وَنَشْهَدُ أَن لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وأشهد أن محمدا عبده ورسوله. الله الله ربي لا أشرك به شيئا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما ورب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفاسه. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم. قال الله تبارك وتعالى إن الذين يأكلون أموال اليتامى أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. دکھیے دی گل دکھیے جانے تے سخیے نو کی خبراں. ماپے جنا دے موت نے مارے تے تک تک روندے قبراں. تینی چاندی اشنائی کولوں تے فید کسے نہ پایا
ਕਿ ਕਰਤੇ ਅੰਗੂਰ ਚੜਾਇਆ ਤੇ ਹਰ ਗੁੱਛਾ ਜ਼ਖਮਾਇਆ ਤੇ ਬਾਪ ਮਰੇ ਸਿਰ ਨੰਗਾ ਹੋਵੇ ਤੇ ਵੀਰ ਮਰਨ ਕੰਡ ਖਾਲੀ ਮਾਵਾਂ ਬਾਜ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ਾ ਤੇ ਕੌਣ ਕਰੇ ਰਖਵਾਲੀ ਤੇ ਹੱਥੀ ਦਫਨ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਕਰੀਏ ਹੱਥੀ ਦਫਨ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਕਰੀਏ ਤੇ ਲੱਥੀਏ ਆਸੋ ਨਾਂਦੀ ਵਿਛੜ ਗਿਆ ਦੀ ਯਾਦ ਹਮੇਸ਼ਾ ਤੇ ਪਲ ਪਲ ਯਾਦ ਦਿਲਾਂ ਦੀ ਹਜ਼ਰਾਤ ਹਰ ਕਿਸਮ ਦੀ ਹਮਦੋ ਸਨਾ ਤਾਰੀਫਾਤ ਕਿਬਰਿਆਈ ਬੜਾਈ ਅਕਤਾਈ ਤਨਹਾਈ ਵਾਹਦਾਨੀਅਤ ਉਲੂਹੀਅਤ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਦਸਤਗੀਰ ਅਲਾ ਕੁੱਲੀ ਸ਼ੈਇਨ ਕਦੀਰ ਫਆਲੁ ਲਿਮਾ ਯੁਰੀਦ ਨਹਨੁ ਅਕਰਬੁ ਇਲੈਹਿ ਮਿਨ ਹਬਲਿਲ ਵਰੀਦ ਦੀ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ ਖਾਸ ਹੈ ਦਰੂਦੋ ਸਲਾਮ ਇਮਾਮ ਕਾਇਨਾਤ ਇਮਾਮ ਆਦਮ ਮੁਰਸ਼ਦ ਆਦਮ ਤੁਹਾਡੇ ਔਰ ਮੇਰੇ ਪੀਰ ਮੁਰਸ਼ਦ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਨਾਮੇ ਨਾਮੀ ਇਸਮੇ ਗ੍ਰਾਮੀ ਹੈ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਬਾਬਰਕਾਤ ਵਾਸਤੇ ਸਾਹਿਬੋ ਸਾਥੀਓ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਅੰਦਰ ਬੜੇ ਬੜੇ ਅਹਿਮ ਰਿਸ਼ਤਿਆਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਫਰਮਾਇਆ ਹੈ ਬਾਪ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਵੀਰਾਂ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਮਾਂ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਔਰ ਬਹਿਣਾਂ ਤੇ ਭਾਈਆਂ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਇੱਕ ਰਿਸ਼ਤਾ ਐਸਾ ਹੈ ਇਨਸਾਨ ਦਾ ਦੁਨੀਆ ਅੰਦਰ ਜਿਹੜਾ ਬੇਲੋਸ ਵੀ ਹੈ ਔਰ ਮੁਹੱਬਤ ਵੀ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਕਰਨ ਵਾਲਾ ਰਿਸ਼ਤਾ ਉਹਨੂੰ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹਜ਼ਰਾਤ ਜਿਸ ਰਿਸ਼ਤੇ ਦੇ ਅੰਦਰੋਂ ਨਰਮੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਹੈ ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਜਿਹਦੀ ਮੁਹੱਬਤ ਅੰਦਰ ਦਿਖਲਾਵਾ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਜ ਮਾਂ ਬਾਪ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਤੇ ਬੰਦਾ ਐਸ਼ੋ ਆਰਾਮ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਸਰ ਕਰਦਾ ਹੈ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਸਾਇਆ ਉੱਠਣ ਦੀ ਦੇਰ ਹੁੰਦੀ ਹੈ ਕਈ ਐਸੇ ਯਤੀਮ ਜਿਹੜੇ ਦਰ ਬਦਰ ਦੀਆਂ ਠੋਕਰਾਂ ਖਾ ਕੇ ਗਾਲਾਂ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਸੁਣ ਕੇ ਥੱਪੜ ਔਰ ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਅਜ਼ਮਾਇਸ਼ਾਂ ਦੇ ਅੰਦਰੋਂ ਲੰਘ ਕੇ ਤੇ ਕਈ ਐਸੇ ਨੇ ਜਿਹੜੇ ਕਿਸੇ ਨੂੰ ਦੱਸਦੇ ਵੀ ਨਹੀਂ ਜਦੋਂ ਰਾਤ ਦਾ ਪਹਿਰ ਹੋ ਜਾਂਦਾ ਤੇ ਉਹ ਯਤੀਮ ਰੋਂਦੇ ਹੋਏ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਨੇ ਆਪਣੇ ਦੁੱਖਾਂ ਤੇ ਅਜ਼ਮਾਇਸ਼ਾਂ ਨੂੰ ਯਾਦ ਕਰਕੇ ਹਜ਼ਰਾਤ ਯਤੀਮ ਕਿਹਨੂੰ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ ਯਤੀਮ ਦਾ ਮਾਨੀ ਹੈ ਅਕੇਲਾ ਦੁੱਖਾਂ ਅੰਦਰ ਵੀ ਅਕੇਲਾ ਤਕਲੀਫਾਂ ਅੰਦਰ ਵੀ ਅਕੇਲਾ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਅੰਦਰ ਵੀ ਅਕੇਲਾ ਜਿਹਦੇ ਸਿਰ ਤੋਂ ਬਾਪ ਦਾ ਸਾਇਆ ਉੱਠ ਜਾਏ ਮਾਂ ਦਾ ਸਾਇਆ ਉੱਠ ਜਾਏ ਉਹਨੂੰ ਯਤੀਮ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਸਭ ਰਿਸ਼ਤਿਆਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਫਰਮਾਇਆ ਔਰ ਬਿਲਖਸੂਸ ਅੱਲਾਹ ਨੇ ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਯਤੀਮਾਂ ਦੇ ਹੱਕ ਦਾ ਜ਼ਿਕਰ ਫਰਮਾਇਆ ਸਾਰੇ ਰਿਸ਼ਤਿਆਂ ਵੱਲੋਂ ਅੱਲਾਹ ਨੇ ਸਾਨੂੰ ਡਰਾਇਆ ਕਿ ਬਹਿਣਾਂ ਦਾ ਹੱਕ ਹੈ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਹੱਕ ਹੈ ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਸਾਨੂੰ ਆਗਾਹ ਕੀਤਾ ਫਰਮਾਇਆ ਕਿ ਯਤੀਮਾਂ ਦਾ ਹੱਕ ਨਹੀਂ ਖਾਣਾ ਯਤੀਮਾਂ ਦੇ ਨਾਲ ਹੁਸਨੇ ਸਲੂਕ ਕਰਨਾ ਇਹ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਵੀ ਸੁਨਤ ਹੈ ਅੱਲਾਹ ਖੁਦ ਵੀ ਯਤੀਮਾਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਨੇ ਔਰ ਸਾਡੇ ਨਬੀ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਖੁਦ ਯਤੀਮਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਔਰ ਸਾਡੇ ਤੱਕ ਇਹ ਪੈਗਾਮ ਪਹੁੰਚਾਇਆ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਯਤੀਮਾਂ ਦੇ ਹੱਕ ਅੰਦਰ ਹਕੂਕ ਬਿਆਨ ਫਰਮਾਏ ਨੇ ਮੈਂ ਅੱਜ ਦੇ ਖੁਤਬਾ ਜੁਮਾ ਦੀ ਵਸਾਦਤ ਦੇ ਨਾਲ ਬੜਾ ਅਹਿਮ ਪੈਗਾਮ ਯਤੀਮੋ ਕੇ ਆਂਸੂ ਯਤੀਮਾਂ ਦੇ ਹਕੂਕ ਕੀ ਨੇ ਕਈ ਸਾਡੇ ਮਾਸ਼ਰੇ ਦੇ ਅੰਦਰ ਅਦਾਲਤਾਂ ਕਚਹਿਰੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਲੋਕ ਖੜੇ ਹੁੰਦੇ ਨੇ ਕਟਹਿਰਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਯਤੀਮਾਂ ਦੇ ਹੱਕ 'ਤੇ ਕਬਜ਼ਾ
تے اے سمجھدا ہے کہ میں یتیماں دے حق تے قبضہ کرنا عدالت نو وی خرید لینا ججاں نو وکیلاں نو خرید لینا لیکن جڑا یتیم دے حق تے ناجائز قبضہ کردا ہے او دنیا دی عدالت تو بچ سکدا ہے عدالت الہی تو بچ سکدا نہیں بچ سکدا توجہ کرنا ذرا بڑی محبت نال بڑی چاہت نال ہما تن گوش ہو کے بیٹھنا میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمے سنو سارے نو عمل دی توفیق عطا فرمائے اللہ دے قرآن اندر اللہ تعالیٰ نے بڑا اہم ذکر فرمایا ہے یتیم دے حقوق اور یتیماں دا حق اللہ نے کس طرح بیان فرمایا توجہ کرنا تیاں پارا ہے سورت سورت اللہ دے قرآن دی آخری آیات نے حضرات اللہ نے معول سورت دے اندر اس بات دا ذکر فرمایا ہے بڑی محبت نال بیٹھنا اللہ تواڈی میری حاضری اپنے دربار اندر قبول و منظور فرمائے قرآن پاک وال غور کرنا اور اس دے ترجمے وال عزیزان من آ میرے مسلمان ویرا اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا مالک کائنات خالق ارض و سما دے قرآن دا تیاں پارا اللہ فرماندے نے أرأيت الذي يكذب بالدين فرمایا او ظالم لوگ نے او بےمان لوگ نے آ میرے ابیرا قدم ترجمہ اللہ دے قرآن دا فرمایا او ظالم لوگ نے اللہ دے باغی لوگ نے جڑے آخرت دے دن تے ایمان نہیں رکھ دے جڑے قیامت والے دن تے ایمان نہیں رکھ دے آندے نے قیامت نہیں آونی قیامت دا دن نہیں آونا آ میرے ابیرا فرمایا أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم فرمایا آخرت دے دن نو جھٹلاندے نے تے یتیماں دے نال برا سلوک کردے نے یتیماں نو ددکار دیندے نے یتیماں نو گالیاں دیندے نے آ میرے ابیرا فرمایا او لوگ بد نصیب نے جڑے قیامت نو وی جھٹلاندے نے یتیماں دے نال حسن سلوک وی نہیں کردے آ میرے ابیرا اللہ دے قرآن دا ایک ہور مقام سنیا جے خالق کائنات فرماندے نے فرمایا ان الذین یاکلون اموال الیتامى ظلما فرمایا او لوگ بے شک او لوگ او جڑے مال کھاندے نے یتیماں دا ظلمن او ظلم کر کے یتیماں دا مال خرچ کردے نے انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا فرمایا میرے آ سونے آ میرے حبیب نا لوگاں تک پیغام پہنچا دیو نا اے جڑے یتیماں دے مال تے قبضہ کر دے نے اے باپ ٹر گیا تے چاچیاں نے قبضہ کر لیا اے باپ ٹر گیا تے مامیاں نے قبضہ کر لیا اے باپ ٹر گیا تے کسے رشتہ داراں نے قبضہ کر لیا اے بچے ہجے چھوٹے نے انہاں نو پتہ کوئی نہیں اپنے حق دا انہاں نو پتہ کوئی نہیں میرے بابے دی جگہ کنی ہے میرے ابو دی زمین کنی ہے آ میرے ابیرا انہاں دے نا سمجھ ہوندی آ میرے ابیرا اے نجائز فائدہ چکدا وے فرمایا ان الذین یاکلون اموال الیتامى فرمایا جڑے مال یتیماں دا کھاندے نے قرآن کہہ رہے آوے فرمایا نہیں ظلم کردے نے او مال یتیماں دا اے سمجھ داوے آندا میں رات ہوٹلاں دے اوپر کھانا کھانا وا میریاں راتاں بڑیاں آلہ نے میں تے بٹیرے کھان والا بندا میں تے مٹن کھان والا بندا وا اوے کھاندا کتھوں میں یتیماں دا حق تے قبضہ کر کے تے کائنات دے بادشاہ کہندے نے آ میرے ابیرا ادرا
سارے مل کے بولے آج اے صدا بادشاہی کی دیئے اللہ دی صدا بادشاہی اللہ فرمام دینے ساڑھے کھولوں اور یتیمان دی چھوپ کے مال کھان والے آؤ انما یاکلون فی بطونہم نارا فرمایا جڑے یتیماں دا مال کھاندے نے اے سمجھنے اسی کھانا پہ کھانے آو فرمایا اے نارا اے اپنے پیٹ اندر جہنم دی آگ کٹھی کر رہے نے اے جہنم دے چرخے کٹھے پہ کر دے نے نارا جہنم دی آگ نو پال لے نے واسا یا سلونا سعیرا فرمایا اے نا ظالمہ واسطے جہنم دی آگ نو تیار کیتا گیا میرے امیرا توجہ کرنا ذرا اے لوگو یتیم بندہ ہووے یتیم ہو جاوے جدے سر تو باپ دا سایہ اٹھ جاوے او دا سہارا بنیا کر او دے نال زیادتیاں نہ کریا کر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے جیڑا بندہ کسے دی زمین تا ایک گٹھ دا قبضہ کردا ایک گٹھ دا قبضہ کردا میرے آقا علیہ السلام نے فرمایا میرے مکی مدنی سرکار فرماندے نے فرمایا قیامت دا دن ہوئے گا جدوں کوئی بھی کسے دے کام نہیں آئے گا اے نفس و نفسی دا عالم ہوئے گا آ میرے عبیرہ اللہ ستا زمین نام دا توب اس بد نصیب دے گلے دے اندر پا دے وے گا اے جیڑا بندہ کسے دی ایک گٹھ زمین تے قبضہ کر داوے آ میرے عبیرہ اللہ فرمام دے نے اے جیڑا یتیمان دا مال کھان داوے اصل اندر اپنی آگ اپنے پیٹ دے اندر آگ دے انگارے کٹھے کر رہے آوے آ میرے عبیرہ جے حجے بھی سمجھ نہیں آئی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا اس دنیا تے آئے نے تے میرے پیغمبر یتیم بن کے آئے نے رب دا قرآن کہہ رہے آوے آکھیا علم یجد کا یتیما فآوا فرمایا میرے نبی آئے نے تے یتیم بن کے آئے نے حضرت نبی دا نام آوے شوق نال پڑھیا کر درود میرے نبی دی ذات جناب محمد آواز نہیں آئی پھر کہہ دیو جناب محمد محبت دیاں بولیاں بول جاواں اے سونا لال حلیمہ دا سونا لال حلیمہ دا اے پیارا لال حلیمہ دا سونا لال حلیمہ دا مکے دا یتیم آیا بن کے غم خار یتیماں دا اللہ مکے دا یتیم آیا بن کے غم خار یتیماں دا سونا لال حلیماں دا پیارا لال حلیماں دا سونا لال حلیماں دا مٹھری بولی مشک پسینہ سونے نے رخ سار ختم نبوت والی رب نے سر تے دتی اے دستار ختم نبوت والی رب نے سر تے رکھی اے دستار فلکاں تے رب سدیا آ جا ہووے میل کریماں دا سونا لال حلیماں دا پیارا لال حلیماں دا سونا لال حلیماں دا ہاتھ ید اللہ نشرا سینہ سونی پاک نشانی ہاتھ ید اللہ نشرا سینہ سونی
پاک پیشانی تک کے مکھڑا سونے نبی دا ہوندی اے دنیا دیوانی تک کے مکھڑا سونے نبی دا ہوندی اے دنیا دیوانی جس دے نام اندر وکھڑا وکھڑا دسے جو دومی دج دے نام اندر وکھڑا وکھڑا دسے جوڑ دومی ماں دا سونا لال حلیماں دا پیارا لال حلیماں دا اے کون جنہاں دا نام محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام بیٹھے نے اے کون والا آیا تے آ کے آندا سونے آ اللہ دے پیغمبر میرا دل بڑا سخت ہو گیا ہے کوئی فوت ہو جائے مینوں رونا نہیں آندا دل دی سختی بہت زیادہ میں بڑا پریشان ہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام بیٹھے نے اے آ کے گل سنائی تے میرے نبی علیہ السلام نے کی تعلیم دیتی اس نوجوانو عزیزان من آ میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دارا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیٹھے ہوئے نے اے اون والا آیا وے اے آ کے آمدا میرے یا سہنے آ فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی دی میرے یا سونے آ میرا دل بڑا سخت ہو گیا وے اے کئی بندے نے جنہاں دا دل بڑا سخت ہوندا وے اے بندہ محبت نال وی گل کرے نا اے اکھڑے اکھڑے جواب دیندا وے اے کئی بندیاں دا دل اللہ نے اوے شروع تو سخت بنا دتا وے اوے دل دی سختی آ جاوے دل دے اندر نرمی نہ آوے کسے واسطے محبت پیدا نہ ہووے میرے آقا نے آکھیا میرے کملی والے آقا فرماندے نے اون والے اے جدوں تیرا دل سخت ہو گیا وے اے جدوں تو گھر دے اندر کھانا بنانا وے اے جدوں دسترخوان لگ جاوے نا جس دسترخوان تے بیٹھ کے تیرے بچے کھانا کھاندے نے اے جتھے بیٹھ کے تو کھانا کھانا وے نا جدوں دسترخوان لگ جاوے تے مار بدار دے اندر جایا کر تے جا کے ویکھیا کر کسے یتیم نو لب کے لیا کے اپنے دسترخوان تے بٹھایا کر ویکھیا کر تینوں بازار دے اندر کئی بچے روتے ہوئے نظر آن گے آ میرے امیرا آقا فرماندے نے اونوں اپنے کول بٹھا کے کھانا کھلایا کر اودے سر تے شفقت والا ہاتھ رکھیا کر اللہ تیرے دل دیاں سختیاں نو دور فرما دیون گے آ میرے امیرا دل سخت ہو جاوے یتیماں دے سر تے ہاتھ رکھیا کر اے مسکیناں نال پیار کریا کر اے تیرے دروازے تے یتیم آ جاوے اینوں تھپڑ نہ ماریا کر اینوں گالیاں نہ دیا کر اینوں ددکار نہ دیا کر محبت کریا کر اینا یتیماں نال پیار کریا کر اینا یتیماں نال اے وقت دا پتہ کوئی نہیں کس ویلے ساڈے تیر تو ماں باپ دا سایہ اٹھ جانا وے اینا نال پیار کرے گا کوئی تیرے نال بھی محبت کرے گا کوئی تیرے نال بھی پیار کرے گا اے صدا وقت ایک جیسا نہیں جی رہندا اے صدا جوانیاں نہیں رہندیاں اے صدا شباب نہیں جی رہندا آ میرے امیرا اج او غریب یتیم ہویا وے کل نو اساں وی یتیم ہو جانا مالک کائنات فرماندے نے خالق کائنات دا قران آکھیا انما یاکلون فی بطونہم نارا فرمایا جڑا بندہ یتیماں نال زیادتی کر داوے اللہ اونوں جہنم دا بالن بنا دیوے گا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے دنیا دے اندر سب تو پیارا گھر پتا کیڑا جے جڑا اللہ نوں سب تو خوبصورت لگ داوے آ میرے آبیرا اسی سمجھنے آ اے سب تو بہترین گھر ہووے اے
جنوں ٹیلاں لگیاں ہوندیاں نے او جنوں سنگے مر مر لگا ہوندا وے جس گھر دے اندر اے سی لگے ہوندے نے آ میرے امیرا اسی اللہ سمجھنے آ میرے آقا نے آکھیا میرے کملی والے مرشد فرماندے نے سب تو بہترین گھر ہووے جدے نال جدے اس گھر دے اندر یتیم دی کفالت ہوندی ہووے او جس گھر دے اندر یتیم نال پیار کیتا جاوے سب تو زیادہ اللہ نو وی پسند گھر او لگدا وے او جتھے یتیماں نال محبت کیتی جاندی اے آ میرے امیرا ایتھے ہی بس نے میرے آقا فرماندے نے فرمایا جڑا بندہ یتیماں نال او لوگو یتیماں نال محبت کرنا میرے اللہ دی سنت اے حضرت موسیٰ علیہ السلام جا رہے نے انہاں دے نال حضرت خضر علیہ السلام نے تے خالق کائنات فرماندے نے مالک کائنات دا قرآن اعلان کر رہے آوے فرمایا یا ایوہ الذین آمنو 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 یا ایوہ الذین آمنو آ میرے امیرا فرمایا ایمان والے ہو یا ایوہ الذین آمنو لا تکونو کالذین آذو موسیٰ آذو موسیٰ فبرأہ اللہ مما قالوا وکان عند اللہ وجیہا حضرت موسیٰ علیہ السلام جا رہے نے تے نال حضرت خضر علیہ السلام نے نا آ میرے امیرا اینا ایک گاؤں دے اندر لوگاں نو آکھیا سانو بھوک لگی ہوئی ہے نا اے تھوڑا جیا کھانا دتا جاوے اینا انکار کر دتا وے حضرت موسیٰ نکلے نے حضرت خضر علیہ السلام فرماندے نے فرمایا موسیٰ اے جڑی دیوار گرن والی ہے اینو تعمیر کر دئیے دیوار نو تعمیر کر دئیے حضرت موسیٰ آندے نے اے حضرت خضر علیہ السلام دی اسی تعمیر کرانگے سانو کی فائدہ انہاں کھانا بھی نہیں دیتا فرمایا اے اللہ دا حکم ہے اس دیوار نو تعمیر کیتا جائے حضرت خضر علیہ السلام دیوار تعمیر ہو رہی ہے حضرت موسیٰ پیغمبر دیوار نو تعمیر کیتا فرمایا سا پتا کیوں تعمیر کیتا ہے اے جڑی دیوار ہے نا ادھے نیچے یتیماں دا خزانہ خزانہ چھپیا ہویا ہے ہجے یتیم چھوٹے نے اللہ دا حکم آیا کہ دیوار نو تعمیر کیتا جائے جدو یتیم بڑے ہو جان گے انہاں نو انعام دا خزانہ مل جائے گا کوئی کھنا دا خزانہ لے کے استعمال نہ کرے اللہ تعالیٰ وی یتیماں نال محبت کر دینے پیار کر دینے فرمایا تو سامیں یتیماں نال محبت کرنا کام تہاڈا ہوئے گا تہاڈے نال محبت کرنا کام آسمان والے بادشاہ دا ہوئے گا توجہ کرنا ذرا اللہ دے قرآن وال عزیزان مل ہاں میرے مسلمان ویرا اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا آسمان تے گئے نے معراج دی رات آسمان تے گئے نے آ میرے امیرا اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير آقا فرماتے ہیں میں ویکھیا اور کئی ایسے بد نصیب نے جنہاں دے ہونٹ کٹے جا رہے نے آ میرے امیرا جہنم دے پتھر انہاں دے منہ دے اندر پائے جا رہے نے بہانے دے رستے باہر آ رہے نے میں آکھیا جبریل جبریل لبیک یا رب دے حبیب کی حکم ہے فرمایا اے کیڑے بد نصیب لوگ نے جنہاں دے اندر جہنم
جہنم دے پتھر پائے جا رہے نے حضرت جبریل فرماتے نے سونے آ اے ظالم یتیماں دا مال کھان والے نے اے یتیماں دے حق تے قبضہ کرن والے اے بد نصیب لوگ نے جنہاں یتیماں دے حق تے نجائز قبضہ کیتا وے آ میرے آدیرا او لوگوں یتیماں نال محبت کریا کر میرے آقا فرماتے نے جڑا بندہ یتیم دے سر تے ہاتھ رکھ داوے جنے بال آ جاندے نے اللہ گناہاں نو معاف فرما دیندے نے اللہ گناہاں نو معاف کر دیندے نے آ میرے آدیرا یتیم ہووے باپ باپ دا سایہ اٹھ جاوے آ میرے آدیرا انہاں نو ددکاریا نہ کر انہاں دے نال محبت کریا کر انہاں دے نال پیار کریا کر جڑا بندہ یتیم نظر آ جاوے آ میرے آدیرا توجہ کرنا ذرا رات مینو ایک میری بہن دا میسج آیا آدھی حضرت جی میں فیس بک تے ویکھیا وے تساں یتیماں دے حق دا ذکر کرنا تے میرے بیٹے واسطے بھی دعا کریا جے میرا خاوند کئی سال گزر کے فوت ہو گیا وے تے جدوں میرا بیٹا پوچھدا وے نا امی میرا باپ کدوں آوے گا امی میرا بابا کدوں آوے گا میں اونوں آنی آ تیرا باپ اللہ دے گھر کے آوے آندا حضرت جی آندی حضرت جی میرا پتر گلہ لے کے نا او دے اندر پیسے جمع کر رہے آوے آندا میں مکے جاواں گا اپنے باپ نو لے کے آواں گا اے یتیماں نو کی پتا وے اے نا دا باپ اوناں سفراں تے ٹر گیا وے اور جتھے جان دا رستہ آن دا کوئی نہیں اور جتھے بندہ ٹر جاوے تے مڑ کے واپس نہیں آؤں گا آ میرے آبیرا اینا نل محبت کریا کر یتیما نل پیار کریا کرنا آ میرے آبیرا چڑکی نائی یتیم کسے نو تے جس دی مر گئی مائی یتیم مولا باج یتیما تائی تے آس امید نہ کائی آ میرے آبیرا توجہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا عید والا دن تے میرے نبی عید گاہ دی طرف آ رہے نے آقا علیہ السلام نے ویکھیا آ میرے آبیرا ہر بندہ خوش نظر آ رہے آوے ہر بندہ عید دیاں خوشیاں دے اندر ویکھیا میرے آقا نے ویکھیا وے ایک چھوٹا جیا بچہ نا ایک جگہ تے بیٹھا تے روہی جا رہے آئے میرے آقا علیہ السلام نے ویکھیا میرے آقا فرماتے نے گل سننا پتر اج عید دا دن ہے تو رو رہے آویں آ میرے آبیرا توجہ کرنا ذرا اور ویکھیا ایک یتیم نو مانا تے گل کپڑے پائے لیرا میرے آقا علیہ السلام نے بلایا حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ دا ترجمہ کریا کر دے سن آندے نے ویکھیا ایک یتیم نو مانا تے گل کپڑے پائے لیرا مومن توتا پیروں لنگا تے خستہ حال فقیرا حضرت اسنو مار آوازا اپنے کول بلایا بیٹا اج عید دہاڑا تے تو کی حال بنایا تے کہن لگا کی دکھ سکھ بھولا جے مر گیا ماں پیو میرا کر ساڈے اجاڑا پیا تے سنجا ہو گیا ویڑا
تے میرے آقا علی سلام نے سینے لا لیا تے میرے نبی پیار کر رہے نے سید یتیم نال تے میرے آقا اپنے گھر دے اندر سید یتیم نو لے کے چلے جاندے نے اے سمندری والو کتے یتیم نظر آ جاوے ایدے تو کانڈ نہ کریا کر میرے آقا نے اپنے کندھیاں تے اٹھا لے آوے اوناں کندھیاں تے اٹھایا وے جنہ کندھیاں تے حسن تے حسین نو اٹھایا کر دے سن تے میرے آقا اپنے گھر دے اندر لے کے چلے جاندے نے تے آکھیا میری ایسا اینوں حسن دا لباس پہنا دیتا جاوے تے میرے آقا علی سلام نے اے یتیم نو سینے لا کے پوری دنیا نو پیغام دیتا وے کتے یتیم نظر آ جاوے انہاں نال محبت کرنی ہے انہاں دے نال پیار کرنا وے تے میں دعا کرنا اللہ اس مجلس اندر کنے یتیم بیٹھے نے جنہاں دے ماں باپ ٹر گئے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا دے وے تے اللہ والا ترجمانی کر گیا آندا باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ غلاب نو اینا باغ دیاں بوٹیاں نو کدی نہ سکاوی ربا باپ داب چھوڑا کسے نو نام پامی ربا تیاں پوت روم دے جدوں باپ ٹر جاندا اے لوکی یتیم آکھن دل گھبران دا اے حوصلے یتیماں دے تو آپ ہی ودامی ربا باپ داب چھوڑا تو کسے نومی نہ پامی ربا اے توجہ کرنا تے اللہ والا کہندا ہمدا باپ داب چھوڑا تو کسے نو نہ پامی ربا بچے باپ نال جدوں لاڈ لنڈوں دے نے یتیم نو ماں نے ٹھنڈے ہو کے لے کے روم دے نے اینا دیاں ہنجوانو آپ ہی سکامی ربا باپ داب چھوڑا تو کسے نو نہ پامی ربا حضرات اللہ نے باپ دا ایب چھوڑا یتیم بنا بندا ہو جاندا ہے تے کوئی اٹھدا تے گالیاں دینیاں شروع کر دیندا ہے کوئی اٹھدا تے یتیماں نو مارنا شروع کر دیندا ہے او یتیم تے سکول پڑھن دی عمر ہے تے لوکاں دیاں محنت مزدوریاں کر دے نظر اوندے نے تے میرے آقا علی صلوات و سلام خود وی یتیم بن کے آئے نے اگر وہ چاہے قطرہ قطرہ سمندر کر دے اگر وہ چاہے یتیموں کو پیغمبر کر دے تے میرے آقا علی صلوات و سلام اپنی والدہ دے کول آئے نے تے آ کے آندے نے اما جی میرا باپ کتھے ٹر گیا وے تے جڑے محلے دے لوگ نے نا مینوں پوچھدے نے امی میرا باپ کدوں آوے گا میرا باپ کدوں آوے گا تے آقا علی صلوات و سلام نو دسیا گیا فرمایا سونیا تیرا باپ اس دنیا تو رخصت ہو گیا وے آقا فرماتے نے مینوں میرے باپ دی قبر تے لے کے چلو نا تے اما جی آمینہ نال لے تے چل دے جا رہے نے اے مقام ابوا جیڑا اے مکے تے مدینے دے درمیان اندر اے جگہ دا نام مقام ابوا وے تے میرے آقا علی سلام نو نا اما لے کے جا رہیاں چل دیاں اے مکہ دور تے دور مدینہ تے خیشہ خبر نہ کوئی وچ پردیس مقدر والی اے بات برابر ہوئی
میرے آقا علی صلات و سلام اپنے باپ دی قبر تے کھڑے نے تے آقا آنسو بہارے نے او لوگو میرے نبی علی صلات و سلام کیڑا دکھ جیڑا میرے آقا علی سلام تک نہ پہنچایا گیا میرے نبی علی صلات و سلام تے پتھر برسائے گے طائف اندر کوئی اٹھ دے تے گندیاں اوجڑیاں سٹ کے چلا جاندا ہے کوئی اٹھ دے میرے پیغمبر دی بیٹی سیدہ زینب تے پیٹ اندر نیزے بہا کے چلا جاندا ہے اے حضرات ماں باپ زندہ ہوون ماں باپ کدے بھی اپنی اولاد نو دکھ دے اندر مبتلا نہیں ویکھ سکدے حضرات ماں باپ دا اللہ تعالی نے پیار ہی وکھرا رکھیا ہے لیکن نوجوان دو بچے آپس دے اندر کھیڑ دے پے نے تے لڑدیاں کھیلدیاں لڑ پے تے ایک بچہ جیڑا ہے اپنے گھر دے اندر چھپ جاندا ہے تے اے دا باپ آیا دوسرے بچے دا آندا ہے چل مینوں اوتھے لے کے چلنا جس بچے نے تینوں تھپڑ مارے نے میں اودے باپ دے نال گل کر کے آونا حضرات جدوں اے اپنے باپ دے نال نکلیا اے دروازہ کھڑکایا گیا ہے تے اے نوجوان اپنے بیٹے دے دکھ دے اندر اپنے بیٹے نو مار پین دی وجہ تو اے جذبات اندر آ گیا اندر دروازہ کھول تے اپنے خامد نو باہر پھیر اس بچے دے باپ نو باہر پھیر اج میں دو گلاں کراں گا اج میں فلاں کراں گا جدوں اس عورت نے آکھیا اونے کہیا ویرا میرے بچے نو معاف کر دے جا چلا جا اندر میں واپس نہیں جانا اجے باپ نو باہر پھیر پھر عورت ترلے کر دیے آمدی میں اندر میں نہیں واپس جانا رو کے کہیں دیے آمدی اے دا باپ تے ہمیشہ دنیا تو چلا گیا میرا بیٹا یتیم ہے اینی گل کی دیے ایدیا اکھاں دے اندر آنسو آگے ایک کوئی بندہ کسے نو تکلیف دے وے دیو دا باپ پیچھے کھڑا ہو جاندہ ہے میری اولاد نو دکھ نہ آوے میری اولاد نو صدمہ نہ آوے حضرات میرے نبی دا سبق وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا يَتِيمًا وَأَسِيرًا فرمایا کسے یتیم نو ویکھو تے اونوں کھانا کھلاؤ جدو یتیم نو کھانا کھلائیں گا کائنات دا بادشاہ تیرے تے راضی ہو جائے گا کسے یتیم نو چڑکیا نہ کر تیریاں دکاناں دے اوپر کوئی یتیم ملازم ہووے اودے کولوں نقصان ہو جاوے اونوں ذلیل نہ کریا کر اودے نال محبت کریا کر نقصان تیرے کولوں بھی ہو سکدا ہے اس یتیم دا نقصان تو اودے اوپر پام دی بجائے اودے سر تے ہاتھ رکھنا کام تیرا ہوئے گا رحمت دے دروازے کھول دینا کام میرے رحمان دا ہوئے گا تے بابا جی آندے نے اے چڑکی نائی یتیم کسے نو تے جس دی مر گئی مائی تے مولا باج یتیم تائیں اے صورت کسے نہ سینے لائی حضرات اج دے جمعہ دا اے ہوئی میسج اے ہوئی پیغام ہے دعا ہے اللہ جناب دے ماں باپ والدین اس دنیا تو چلے گے اللہ قبراں نو جنت دا باغ بنائے زندہ رہیے اسلام تے اللہ ساڈا خاتمہ بل ایمان فرمائے اللہ ساڈا سب دا آونا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین